اسی خطبے کے اندر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دے لوگو اللہ نے اس عظمت والا مہینہ بنایا وے، اس مہینے دے اندر نفل پڑھ سو تو نفل فرضاں دے برابر چلے ویسے، نفل فرضاں دے برابر پہنچ ویسے، اور اگر کوئی فرض پڑھسی تو فرض 70 فرضاں دے برابر چلے ویسے۔ تو کیا کرنا ہے، نفل پڑھ سو تو نفل کتنے وے پہنچ ویسے فرضاں دے برابر، اور فرض پڑھ سو تو ایک فرض 70 فرضاں دے برابر پہنچ وے نوے۔ تو لہذا رمضان المبارک دے اندر اشراق اوابین اور چاش دے نفلاں دا بھی کیا کرنا وے، اہتمام کرنا وے، اور خاص طور تے جماعت دی نماز دا بھی کیا کرنا وے۔ بڑی سستی ہوندی ہے سارے کول، صبح دے وقت بھی لوگ سحری کھا کے کیتھی ویندا وے سم ویندا وے، او نماز اس لیے پڑھ دے نے کہ 10 منٹ یا قضا دے وچ 10 منٹ یا 5 منٹ راندے ہوویں۔ تو یاد رکھو مسلمانوں، اس سستی نو کیا کرنا وے، دور کرنا وے۔ شام دے وقت بھی افطاری چ